تے تکے غیر دی اکھ وچ اکھ پا کے تکے غیر دی اکھ وچ اکھ پا کے خوددار دلیر انسان آئی کچھ مہلت دیندے یوسف سائیں وس پونا پاکستان آئی۔ واہ واہ استاد جی۔ ایتھے ایک نہیں وکیا حد ہو گئی، ایتھے ایک نہیں وکیا حد ہو گئی، گن مت کوئی نہیں ہن راج ویک گئے۔ ایتھے ایک نہیں وکیا حد ہو گئی، گن مت کوئی نہیں ہن راج ویک گئے، بولی لگی ہے جدڑ کمینیاں نو دولت دے ویک کے چھاج ویک گئے۔ تے کچھ اگے ہی خاص غلام آہے، کچھ اگے ہی خاص غلام آہے، کچھ کل وک گئے کچھ اج وک گئے، او دا کی نہیں وکیا یوسف سائیں جس ملک دے منصف جج وک گئے۔ واہ استاد جی، زندگی ہوئے۔ لت نپ لئی ہے ایک مسلم دی کچھ غیر مذہب دے حسنیاں، لت نپ لئی ہے ایک مسلم دی کچھ غیر مذہب دے حسنیاں، انے ہو گئے نے ان لالچ وچ سٹی دولت ٹھیر فرنگیاں۔ دادا تیرا رب رسول محافظ ہے اور ساری قوم دعاواں منگیاں، خانہ تکڑا رہی گھبرانی نہ، اللہ پاک کرے سی چنگیاں۔ جنگ یوسف حق تے باطل دی سب مسلم کوئی کفار تے نہیں، جنگ یوسف حق تے باطل دی سب مسلم کوئی کفار تے نہیں، اس بندے تو پیڑوں حق سچ دا کیتا ملک وچ کسے پرچار تے نہیں، تے جداں بولیاں لگن ضمیراں تے، جداں بولیاں لگن ضمیراں تے، جیڑے وکدے نو او لجدار تے نہیں، تے جیڑا قائل توحید رسالت دا او مردہ مندہ ہار تے نہیں۔ واہ استاد جی واہ۔